امام الانبیاء دے غلاموں توجہ فرمانا، کریم آقا علیہ الصلوۃ والسلام نے تنبیہ الغافلین دے اندر ابو اللہ سمرقندی رحمت اللہ علیہ فرماندے رہے، میرے آقا نے فرمایا ہے لوگو ہر بندے دے پیشے ہوندے نے، ہر بندے دا کوئی نہ کوئی پیشہ ہوندا ہے، پر یاد رکھیو میرے بھی دو پیشے نے۔ عرض کیتی آقا تواڈے کیڑے پیشے نے؟ فرمایا غلامو میرا ایک پیشہ فقر ہے، میرا دوجا پیشہ جہاد ہے، اور جڑا انہاں نال محبت کرے گا، فقر نال محبت کرے گا، جہاد نال محبت کرے گا، فدا کا امی و ابی یا رسول اللہ، سنیا پھر ملے گا کی؟ فرمایا انہاں دی محبت در حقیقت میری محبت ہوے گی، انہاں دی محبت در حقیقت میری محبت ہوے گی۔ میرے آقا تشریف فرمانے، ایک بندہ حاضر ہویا، یا رسول اللہ یا حبیب اللہ، سنیا محبوبہ فقیران دا قاصد بن کے آیا وہاں، فقیران دا پیغام لے کے آیا وہاں۔ میرے کریم آقا نے فرمایا آنے والے تینوں بھی مرحبا ہے، تینوں بھیجن والے نو بھی مرحبا ہے، تینوں بھی مرحبا، تینوں بھیجن والے نے بھی مرحبا۔ عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فقیران نے کیا آئے، غریبان نے کیا آئے، ساریاں بلائیاں تے امیر لے گئے، زکاة امیر دے وے، حج امیر کرے، صدقہ تو خیرات امیر کردائے۔ یا رسول اللہ اسا فقیرات غریبان دا کی بنے گا، اسی تے عمل وڈے کر نہیں سکتے۔ میرے کریم آقا نے فرمایا ہوئے آنے والے جا کے انہاں فقیرانوں انہاں غریبانوں میرا پیغام دے چھڑ، جے تسی اپنی فقر تے صابر تے شاکر رہ گئے، اللہ تانوں تین انعام عطا فرماوے گا۔ یا رسول اللہ کہڑے تین انعام ہونگے؟ فرمایا پہلا انعام ہوئے گا اللہ انہوں نے جنت دے اندر سرخ یاقوت دا بڑیا ایک مکان عطا فرماوے گا۔ یا اللہ اس مکان دیا شانہ کی ہون گیا؟ فرمایا اس مکان دی شان ہوئے گی جس طرح دنیا والے ستارے نو ویکھ دینے، جنتی اس مکان نو ویکھن گے۔ اللہ اللہ میں قربان جاواں، اے انہاں فقیران نو عطا کیتا جائے گا اور جڑے اپنے فقر تے صبر کر دینے۔ یا رسول اللہ دوسرا انعام کی ہوئے گا؟ فرمایا دوسرا انعام ہوئے گا 500 سال قیامت والے دل اے امیرہ تو پہلے جنت وچ داخل ہو جان گے۔ یا رسول اللہ امیرہ تو پہلے؟ فرمایا ہاں ہاں، امیر لوگ اپنے عملہ دا حساب دیندے پہ ہون گے، وہ اپنے مالہ دا حساب دیندے پہ ہون گے۔ اے غریب بندے، اے فقیر بندے جڑے اپنے فقر تے صبر کر دینے، اے انہاں تو پہلے جنت وچ اپنیاں رب دیاں دتیاں نعمتاں استعمال کرنگے۔ یا رسول اللہ تیسرا انعام کیے؟ فرمایا امیر بھی پڑھدا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے تسبیح امیر بھی پڑھدا ہے، غریب بھی پڑھدا ہے۔ جدو امیر پڑھے اے دے نال
10,000 درہم صدقہ بھی کرے تے فقیر کلا تسبیح پڑھے. یاد رکھیو امیر دا تسبیح پڑھنا 10,000 صدقہ کرنا اتنا ثواب نہیں دیندا جتنا فقیر دا کلا تسبیح پڑھنا اجر و ثواب عطا فرما دیندا ہے. اللہ اکبر کبیرہ. او قاصد نے جدو حضور دا پیغام سنیا خوشی خوشی جا کے انہاں فقیرہ نو پیغام مصطفیٰ عطا فرمایا. فرمایا فقیروں خوش ہو جاؤ راضی ہو جاؤ اللہ پاک دی ذات تے کہ کریم آقا نے فرمایا تو انو آئیتن انعام عطا فرما دیتے جان گے. سارے فقیر با یک زبان بولے سونے اسی حضور دی قرب زبان مقدس تے یقین کر کے رب دی رضا تے راضی ہیں. اسی رب دی رضا تے راضی ہیں.